السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت ہون گے، اللہ پاک سب نوں اپنے امان دے وچ رکھے۔ تے سردی دا سناؤ جی، تہاڈے کول کس طرح کی صورتحال ہے؟ ساڈے کول تاں اج موسم اس طرح دا ہے کہ دھند وغیرہ تاں بہت ہے، لیکن اج اتنی ٹھنڈ نہیں لگ رہی۔ شاید ہوا رکی ہوئی ہے، اس دی وجہ توں کہ یا اللہ اعلم کہ رات بدل شدل رہے۔ تے خیر، ویڈیو دا آغاز کردے ہاں جی۔ مینوں اک دو دوستاں نے کہیا کہ جی اپنی لائف سٹائل شیئر کرو۔ تے لائف سٹائل میں کی شیئر کرنی ہے کہ جی مینوں اوہناں نے اصل چ اک دو دفعہ کمنٹس کیتا یوٹیوب تے وی، اور فیر اوہناں نے مینوں پرسنل چ وی آن کے اک دو دفعہ کہیا کہ بھائی آپ اپنی جو ہے نا لائف سٹائل شیئر کریں۔ تے جی نام دا تہانوں میرا پتہ ہی ہے، محمد نعیم ہے، اور ملک پاکستان، صوبہ پنجاب، تحصیل و ضلع لیہ دا رہن والا۔ مطلب اک دیسی پینڈو لائف سٹائل ہے میری۔ دیہات دے وچ رہن والا، مطلب کہ شہر وی نال اٹیچ ہوندا ہے، مین روڈ، جی ٹی روڈ، اور دیہات وی ہے نیں، میدانی علاقہ وی ہے، صحرا وی ہے، آبادی وی ہے، تے دور دور دراز تک یعنی کہ ڈیرے وغیرہ جس طرح نیں، اوہ وی ماحول ہے۔ تے باقی شکر الحمدللہ، لائف اچھی گزر رہی ہے بھیناں بھائیاں دے وچ، مطلب یعنی کہ میں بالکل ہی اکو ہی ہاں ماں باپ دا۔ والدین دے وچوں والد صاحب زندہ نیں۔ والدہ میری 2008 دے وچ اوہناں the death ہو گئی سی۔ 28 نومبر، یعنی کہ 28/11/2008 دے وچ اوہناں دی وفات ہو گئی سی، اللہ نوں پیارے ہو گئے سن۔ اس بعد فیر بس اپنا اپنا زندگی رائے گزر، جس طرح وی بس گھر دے معاملات وغیرہ چل رہے۔ والد صاحب ہونی اس ٹائم ہوندے نیں ضلع بہاولپور دے وچ، اوتھے ساڈا رقبہ، اوتھے ہوندے آ۔ تے میں جاب دے حوالے نال اکثر ویڈیو دے وچ ذکر کردا رہنا، رحیم یار خان، ضلع رحیم یار خان شہر دے وچ ہوندا۔ اور ویسے جیہڑا میرا آبائی گاؤں ہے، میرا علاقہ ہے، اوہ ضلع لیہ، جس طرح میں تہانوں پہلے دس چکیا ہاں۔ قوم یعنی کہ میری کاسٹ، کچھ لوک کاسٹ دے بارے پچھدے، کوئی برادری کہندا بھئی تیری کیہڑی برادری، کوئی قوم کہندا، اوہ میرا کمبوہ فیملی دے نال تعلق ہے۔ اور ایج میری ہے اس ٹائم 2024 دے وچ، جنوری 2024 دے وچ میں اس ٹائم 28 سالاں دا ہو گیا۔ اور تعلیم دے حوالے نال میں اپنے گھر دے لاگے ہی ساڈے سکول نیں، پہلے پرائمری تک گیا، فیر اس توں بعد اگے سکول سی، جس ٹائم میں پڑھدا ہاں اس ٹائم ہائی سی، فیر اس توں بعد سیکنڈری ہو گیا۔ تے اوتھے تعلیم حاصل کیتی ہے۔ مدرسہ وی گھر دے نال سی، اوتھوں قرآن پاک دی تعلیم وی حاصل کیتی ہے۔ مسجد وی بالکل گھر دے نزدیک سی۔ کھان پین دے حوالے نال میری مطلب کہ کوئی فیورٹ ایسی چیز نہیں ہے کہ جیہنوں میں کہواں کہ بہت زیادہ میری فیورٹ، اور کوئی ہے ہی نہیں۔ مطلب میں سب چیزاں شکر الحمدللہ جتنی وی اللہ پاک دی بنائیاں ہوئیاں نعمتاں نیں، سب کھانا۔ ہاں، ایہہ ہے کہ دو تن چیزاں اوہناں توں تھوڑا جیہا زیادہ فیورٹ نیں میریاں۔ ساگ ہو گیا سرسوں دا، آلو گوبھی ہو گئی اور بیسن دی کڑھی، ایہہ تن میریاں فیورٹ ڈشاں نیں۔ یا اس توں علاوہ مطلب مٹھا جیہڑا، مٹھا اتنا کھادا نہیں جاندا، لیکن میں پسند بہت زیادہ کرنا مٹھا۔ باقی شکر الحمدللہ اللہ پاک دا، بہت ہی کرم ہے اللہ پاک دا کہ میں کوئی ایسی چیز نہیں کہ جیہڑی نہ کدی کھادی ہووے کہ میں کہواں کہ بھئی ایہہ مینوں پسند نہیں ہے یا اچھی نہیں لگدی۔ کسے کوئی مجبوری دے تحت کسے ٹائم کوئی ڈاکٹر کہہ دیوے کہ بھئی طبیعت دے لحاظ نال ایہہ چیز نہیں کھانی، تے اوہ اک علیحدہ گل ہے۔ اوور آل شکر الحمدللہ اللہ پاک دی بہت مہربانی ہے کہ ہر چیز ہی جو دنیا دی نعمت میرے سامنے آئی ہے اجے تک، میں اوہ مطلب اوہ تے انکار نہیں کیتا۔ جو نہیں آئی، انشاءاللہ قسمت چ ہویا تے اوہ وی ضرور کھاواں گے۔ کپڑے وغیرہ تے میں، جس طرح تہانوں دسیا کہ پینڈو سٹائل لائف ہے میری۔ سلوار قمیض پہننا میں زیادہ ترجیح دینا۔ اک دو دفعہ پینٹ شرٹ پہنی اک دو موقعیاں تے، لیکن اچھی لگدی ہے اوہ وی۔ کافی سارے دوستاں نے، عزیز و اقارب نے وی کہیا کہ اچھی ہے، لیکن میں ذاتی طور تے سلوار قمیض نوں زیادہ ترجیح دینا۔ بقایا گیدرنگ دے حوالے نال یاراں دوستاں نال بہت زیادہ ترجیح دینا۔ دوست میرے زندگی دے وچ بہت ہی کم دوست نیں مخلص، لیکن شکر الحمدللہ کہ سب ہی اچھے نیں۔ باقی زندگی دے وچ اتار چڑھاؤ آندا رہندا ہے۔ کسے ٹائم کئی کئی دوست ہتھ وکھا وی جاندے نیں، لیکن ایہہ کہ شکر الحمدللہ اللہ دی مہربانی کہ اس ٹائم تک جتنے وی چلے نیں، اچھے چلے نیں۔ اک دو جیہڑے کر گئے نیں، مطلب پرست سن، لیکن کوئی گل نہیں۔ ایہہ زندگی دا اک حصہ ہوندا ہے کہ بندے نوں ایہہ توں سبق ملدا بندے نوں۔ تے ویسے سب ہی مطلب میرے چاہن والے، میں وی اوہناں نوں چاہن والا، میں سب نوں پیار کرنا۔ اور شاید میرے بھین بھائی نہیں ہے، اس وجہ توں فیر میں زیادہ مطلب عزیز و اقارب دوستاں نوں زیادہ ترجیح دینا۔ باقی اگر کوئی تسی ہور مزید کوئی سوال پچھنا چاہو تے تسی پچھ سکدے ہو، اگر کوئی معلومات لینا چاہو تے۔ ویسے میں کدی اس طرح دا اپنے بارے دسنا مناسب نہیں مطلب سمجھدا معقول، لیکن میرے ویورز جیہڑے نیں، دوست نیں، اوہناں دی فرمائش سی، اوہناں دے کہن تے چلو میں ویڈیو بنا رہیا۔ تے امید کردا کہ ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر کوئی میری ویڈیو دے وچ کوئی کمی، غلطی، کوتاہی ہووے تے اوہ لازمی میری حوصلہ افزائی کریا کرو، رہنمائی کریا کرو۔ کچھ عرصہ پہلے اک دو میرے دوستاں نے، میرے ویورز نیں، عثمان بھائی، اوہناں نے وی میریاں کچھ غلطیاں کڈھیاں، مینوں اوہناں نے ساتھ دتا، میری حوصلہ افزائی کیتی۔ اک دو دوست ہور وی نیں جنہاں دا ہن ایس ٹائم میرے ذہن چ نام نہیں آ رہیا۔ بہرحال جتنے وی ہے نیں، اللہ پاک سب نوں سلامت رکھے۔ اگر اوہ میری کوئی مسٹیک دور کردا اے تے مینوں اس چیز دی خوشی ہوندی اے، مینوں کوئی دکھ یا غصہ نہیں آندا۔ تے امید کردا کہ ویڈیو اچھی لگی ہووے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، چینل تے نویں تے سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن دے بٹن تے کلک کر دیا کرو۔ نال ملدے ہاں نیکسٹ اک اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔